اوورسیز پاکستانی، یعنی بیرون ملک مقیم پاکستانی۔ ایہہ اوہ لوگ نیں جیہڑے پاکستان دی ریڑھ دی ہڈی نیں۔ ایہہ اوہ لوگ نیں جنہاں دی وجہ توں پاکستان اجے تک بچیا اے۔ ایہہ لوگ نیں جنہاں دی وجہ توں پاکستان دا دیوالیہ نہیں نکلیا اجے تک۔ 7 ملین پاکستانی، یعنی 70 لکھ توں زیادہ لوگ پاکستان توں باہر مقیم نیں۔ اور جیہدے وچ 1.6 یعنی 16 لکھ توں زیادہ تے صرف سعودی عرب چ مقیم نیں۔ اور انہاں پاکستان نوں کیویں بچایا اے؟ 2020 اور 2021 دا اندازہ لایا جائے، 29.4 بلین ڈالر پاکستانیاں پاکستان واپس بھیجے۔ اور ایہہ تعداد 2020 توں لے کے 2023 تک ویکھیا جائے، 164 بلین ڈالر پاکستانی اوورسیز جیہڑے انہاں پاکستان بھیجے۔ اور تہاڈے ملک دا مہنگا ترین الیکشن جیہڑا اے، اوہ ہویا 49 بلین روپیاں وچ۔ اور تساں I am F نوں ہر مہینے قسط دینی اے 29 ملین ڈالر۔ اگر تہاڈی ایہہ سوچ اے کہ تساں قسط نہیں دینی یا کوئی نہ سیاستداناں پیسے لینا، اساں تے نہیں لے، انہاں تہاڈی کھلڑی لاہ کے وی وچوں پیسے لے لینے۔ کھلڑی کیویں انہاں لاہنی اے، ایہہ تے تہانوں اندازہ ہو گیا ہونا اے۔ جدوں ترس جاندے ہو گیس نوں، بجلی، تیل نوں، جدوں تہانوں آٹا نہیں لبھدا۔ پاکستان دے ایڈے وڈے خیر خواہ ہونے تے پاکستان دے ایڈے وڈے محافظ ہونے دے بدلے وچ اوورسیز پاکستانیاں کی ڈیمانڈ کیتا؟ رائٹ ٹو ووٹ۔ یعنی انہاں دا آکھنا اے کہ سانوں وی اس ملک دے حکمران، اس ملک دے قانون بنانے لوگاں نوں سلیکٹ کرنے دی، منتخب کرنے دی اجازت ہونی چاہیدی اے۔ سانوں وی رائٹ ٹو ووٹ ہونا چاہیدا اے، کیونکہ ساڈے نیشنلٹی والے کالم وچ اجے وی پاکستانی لکھیا جاندا اے۔ ساڈے کول گرین پاسپورٹ اے، سانوں مسئلہ ہووے تے اسی پاکستانی ہی ایمبیسی جاندے آں۔ اوورسیز پاکستانیاں دی اس اہمیت نوں جاندیاں former Prime Minister of Pakistan Imran خان نے کجھ بہت ہی اچھے کمال دے انیشیٹو لئے، اقدامات کیتے۔ Former Prime Minister of Pakistan Imran خان نے روشن ڈیجیٹل اکاؤنٹ کھلائے، نیا پاکستان سرٹیفکیٹ کھلایا، رائٹ ٹو ووٹ واسطے انہاں نے قانون سازی شروع کیتی، ای وی ایم مشیناں استعمال کرنے واسطے انہاں جناب موومنٹ چلائی اور پاکستان سٹیزن پورٹل اوپن کیتا۔ ڈیٹیل میں انہاں دی دسنا کیویں انہاں اس انیشیٹو نوں استعمال کیتا اور انہاں دا مقصد کی سی۔ رائٹ ٹو ووٹ واسطے جدوں انہاں قانون سازی شروع کیتی تے اس دی مخالفت وچ ووٹ پائے پاکستان پیپلز پارٹی اور نون لیگ نے۔ انہاں دا آکھنا اے کہ ایہہ تے ہن پاکستانی نہیں، ایہہ تے ملک چھڈ گئے نیں، انہاں نوں ہن رائٹ ٹو ووٹ نہیں ہونا چاہیدا۔ اور نون لیگ نے تے ایہہ وی آکھیا اے کہ جناب ایہہ ای وی ایم مشیناں نہیں ہونی چاہیدیاں، کیونکہ لوگ ان پڑھ نیں، تھوڑے جاہل نیں، انہاں نوں انہاں چیزاں نوں سمجھنے وچ مشکل ہوسی۔ تہاڈی اطلاع واسطے عرض اے کہ انڈیا جیہڑا اے، اوہدے وچ اجے وی ای وی ایم مشیناں استعمال ہو رہیاں نیں اور پاکستان دنیا دی چوتھی ذہین ترین قوم اے۔ اور الیکشن کمیشن نے تے ایہہ وی حد کراس کیتی، اوہ آہدن جی بٹناں چ کوئی الف وی پا گیا تے کی کرساں دے؟ او یار، تسی کی شے کی ہو، ایٹماں کی ہو؟ اس ملک نال کی دشمنی تہاڈی؟ روشن ڈیجیٹل اکاؤنٹ اور نیا پاکستان سرٹیفکیٹ دے ذریعے اوورسیز پاکستانیاں نوں پمپ کیتا گیا، موٹیویٹ کیتا گیا کہ یار تسی دوجیاں بینکاں نہ استعمال کرو، تسی ڈائریکٹ پاکستان وچ انویسٹ کرو۔ Bank of Scott land, bank of England, انہاں چیزاں، انہاں لوگاں نہ ٹیکس دیو، تسی ڈائریکٹ پاکستان پیسے پہنچاؤ، اپنے پیاریاں نوں پہنچاؤ، اپنے ملک نوں پہنچاؤ۔ لوگ اس چیز نال بہت متاثر ہوئے، انہاں بڑھ چڑھ کے حصہ پایا، انویسٹمنٹ پاکستان بھیجی۔ نال ہی پاکستان سٹیزن پورٹل دے ذریعے عمران خان نے لوگاں نوں ایکسیس دتی کہ اوہ ڈائریکٹ مین ایکسیس کرن۔ اگر کوئی کم نہیں کردا، کوئی تہانوں تنگ کردا، کوئی ادارہ تنگ کردا، ڈائریکٹ مین دسو۔ اور میں وربلی، لٹرلی چوہدری صاحب بندیاں دے کم ہوندے ویکھے نیں۔ ایہہ جتنے وی بیوروکریٹ ہن، کمدے ہن، میں اتوں ویکھے نیں، جس ٹائم اوہ کمپلین جاندی اے نا پرائم منسٹر عمران خان نوں، اور اتھوں فارورڈ ہو کے آندی اے تے انہاں دے انج کمدے ہن ہتھ۔ وی اوہ خان صاحب آکھ چھڑیا خان صاحب۔ بہت ہی اچھے انیشیٹو ہن، لیکن اس ملک دی بدقسمتی کہ former Prime Minister of Pakistan Imran خان دا تختہ الٹ دتا گیا۔ جمہوریت فیر اک واری قتل ہو گئی، جیویں اگے ہوندی آ رہی اے، اور ایہہ ملک اک واری فیر بربادی دا شکار ہو گیا۔ Former Prime Minister of Pakistan Imran خان نوں لاہنے توں بعد، جمہوریت دے قتل توں بعد، اوورسیز پاکستانیاں نے ملک تے عدم اعتماد دا اظہار کر دتا، اوتھے انویسٹمنٹ کرنا چھڈ دتی، اوتھے واپس دوبارہ پیسے بھیجنا چھڈ دتے، اور جس ملک the economy صرف بچی ہی اوورسیز پاکستانیاں دی وجہ توں آہی، اوہ دوبارہ ڈگ گئی۔ ملک چوں غربت عروج تے چلی گئی، کھانے پینے دے لالے پے گئے، غربت عروج تے چلی گئی، کھانے پینے دے اس حد تک لالے پے گئے کہ سانوں آٹا وی نہ لبھیا، گیس، بجلی، تیل، ہر شے مہنگی ہو گئی۔ اور فیر اک بوگس جیہا الیکشن کرایا گیا جیہدا تماشا پوری دنیا ویکھیا۔ اور ہن تسی ویکھو گے جناب، اک میک اپ والی مشین، کاسمیٹک سرجری والی مشین جیہڑی، اوہ تہاڈی اک وزیر اعلیٰ بنا دتی گئی اے۔ اگر تہاڈی ایہہ سوچ اے نا کہ تسی اوہدے پیسے نہیں دینے، تہاڈی کھلڑی لاہ کے وی اوہنے اپنی میک اپ دا، سرجری دا پیسہ اوتھوں کڈھ لینا ہے۔ اور قرآن دا فیصلہ ہے، اسلام دا فیصلہ ہے کہ عورت دی حکمرانی وچ کوئی وی قوم فلاح نہیں پا سکدی۔ وڈے اسلامیو، ہندوآں نوں بڑی غیرت ہوندی ہے، ہن تہاڈی اوہ غیرت کتھے گئی ہے؟ خیر جی، ویڈیو لمی ہوندی جا رہی ہے۔ میں اوورسیز پاکستانیاں دے مسائل ول دوبارہ آؤنا۔ سب توں پہلے تے بھائی جان سانوں رائٹ ٹو ووٹ ہونا چاہیدا ہے۔ رائٹ ٹو ووٹ دینے والا، یعنی ووٹ دا حق دینے والا پاکستان کوئی واحد ملک نہیں ہونا۔ 43 ادر کنٹریز، یعنی 43 ایسے ہور ممالک وی نیں جیہڑے اپنے اوورسیز لوگاں نوں رائٹ ٹو ووٹ دیندے نیں، جیہدے وچ صرف ریاست ساڈا ہمسایہ انڈیا ہے، جنہاں نوں تسی اپنے دلوں جہل سمجھدے ہو۔ اوہ اپنے لوگاں نوں رائٹ ٹو ووٹ دیندا ہے۔ تسی انہاں دی ایمبیسی وچ جا کے اپنا ووٹ کاسٹ کر سکدے ہو۔ اور سرفہرست اک برازیل وی ہے، ایسے ہور کئی ممالک نیں جیہڑے اپنے لوگاں نوں رائٹ ٹو ووٹ دیندے نیں۔ اوہ سمجھدے نیں کہ انہاں لوگاں نوں وی اس ملک دے حکمران، قانون ساز جیہڑے لوگ نیں، اوہ چننے دا حق ہے۔ دوسرا مسئلہ جیہڑا اوہ ساڈے سعودی عرب وچ وسنے والے بھرا نیں، ایہہ جیہڑے نیں نا، بغل میں چھری، منہ میں رام رام، اوہ حساب انہاں ملکاں دا۔ پوری دنیا سامنے جی بھائی نیں، سعودی پاکستان بھائی بھائی، یو اے ای پاکستان بھائی۔ تے ویزا دین لگے انہاں دی ماں مر جاندی ہے، اقامے دے پیسے لین لگیاں ایہہ فرعون بن جاندے نیں۔ اتنے ٹیکس لاندے نیں، اتنے ٹیکس لاندے نیں۔ جو رویہ ساڈا اوتھے مزدوراں نال ہوندا ہے، انڈیا دے تے سعودی عرب دے بہت ہی اچھے تعلقات نیں اور ایہدی وجہ توں انہاں دے سٹیزن نوں اچھیاں جابز ملدیاں نیں۔ حکومت کوآپریٹ کردی، اوتھے جا کے انہاں حکومتاں نوں آہدی کہ ساڈے سٹیزن نوں سہولیات دیو، فیر انہاں دی وجہ توں فیر اوہ سہولیات لیندے نیں، اچھیاں جاباں تے لگدے نیں۔ فیر ساڈے سٹیزن جیہڑے نیں، انہاں نوں آ جا کے مزدوری بچدی۔ اوہ جدوں اوہ ایمبیسی جاندے نیں، کوئی ایسے کتے انسان، بے غیرت انسان جیہڑے نیں ایمبیسیاں چ نہ پائے نیں، کتیاں اگوں پے جاندے نیں۔ کوئی کم نہیں بندے دے پتراں کردے، کرپٹ آپ وی ہن، حکمران وی ہن۔ خیر جی، بیس ہی غلط ہے نا۔ جدوں تسی اک ملک چوں بوگس دو نمبر طریقے نال حکومت چ آؤ گے کہ تسی اگے تھلے لوگ وی تے انج دے رکھو دے نا۔ قرضے لے کے تسی ملک چلاندے ہو تے فیر شاہی خرچیاں کردے ہو، فیر ایسے کتے گندے بے غیرت کرپٹ لوگ جیہڑے نیں، اوہ فیر تسی اوورسیز لوگاں چ وی بھیج چھڈدے ہو تاکہ انہاں نوں وی ذلیل کرن، انہاں دا وی اس ملک توں اعتماد جیہڑا اوہ گھٹا دین۔ ہور وی کافی مسائل نیں، میں بڑی ڈیٹیل نال گل کرنا چاہندا ہی۔ جیہڑے میرے سعودی عرب وچ مقیم بھرا نیں، انہاں تے بہت زیادہ مسائل نیں۔ میں اس تے آؤن والے کجھ دناں وچ مزید کوئی ویڈیوز بناواں گا، کیونکہ اوورسیز پاکستانی بہت زیادہ مشکلات دا شکار نیں۔ اگر ویڈیو چنگی لگے تے ری پوسٹ یا شیئر ضرور کیتا کرو۔ کوئی نہ کردے، مینوں شک ہے دل چ آ جاندے ہو کئی واری نا۔ ہسدے رہو، وسدے رہو تے کمنٹس وچ اپنی رائے ضرور دسدے رہو۔ رب راکھا۔